اگر اجازت اللہ اکبر کبیر اللہ وہ سچی دسیا جی گل سمجھنا ذرا اے جڑے لبیک والے نہیں لبیک والے جان دے ہو نا انہاں تانوں پتہ ہونا ہے یہ نواز دے دور میاں نواز دے دور یہ تنظیم پیدا ہوئی ممتاز قادری دے پچھوں ممتاز قادری شہید دے پچھوں تے ممتاز قادری شہید دے نام تے اٹھے نے تے انہاں آ رولا پایا نواز گنجا گستاخ رسول واجب القتل فلان مرتد انہوں ہاتھ نہ لاؤ فلان نہ کرو ایویں ووٹ دے بنے حرام انہوں حرام حرام ہون 3 سیٹاں دے اتے اسے نون لیگ نال اتفاق ہو گیا ہے ہوئے ہن کیونکہ علماء نے ہنیرا کیتا ہے انہاں علماء دے ہاتھ وچ بڑی قوم پھسی کھڑی حال بھی لبائے جتھے میرا جلسہ ہوئے اتھے جا کے تھانے نو شرارت کرن گے آکھن گے اے نہ آوے میں آخیا سرکار ساڈے تو کیوں گھبراندے ہو تسی میرے کھول جلسہ کرو میرے سندران کے جلسہ کرو اور میں نہیں ڈکاں گا تسیں کیوں ڈکدے ہو انہاں نوں پتہ ہے اے چانن کرن والا ہے تے الو دے ہاتھ کی آنا الو دے ہاتھ کی آنا چانن ہو گیا تے الو دے ہاتھ کی آنا جواب دیو جیڑا اتحاد او گستاخ رسول نے تے جیڑا گستاخ رسول نال اتحاد کرے او بھی گستاخ رسول ہے اور سنو جی ہن دوسرے الو آ گئے یہ سر جڑا مفکر اسلام اٹھیا نواں جہدے نال دا 70 سال پاکستان کدی حاکم نہیں آیا سر پوڑی خان جان دو عمران خان صاحب ہاں آپ جسلے بول دیں آپ داتا علی حجویری بن کھلون دیں نہ یہو جا پاک کدی آیا نہ آنا ہے ایویں محافظ ناموس رسالت بن کھڑتا ہے اج کسے کنجر پتہ نہیں کیڑے کیڑے کنجر ملاں دا میں پڑھیا وہ کہندے نے اگر ناموس رسالت کی بات کی ہے تو اس بندے نے کی ہے اب میں خیال لانتیا اور تو بھی تے انہاں الواں دے جاگے وچ بیٹھا ہے نا تے تو بھی الو ہے ہنیرا کر کے تے ہن پھڑندیاں چڑیاں بیچاریاں نو کوئی ایمان نال دسیا جو جسلے آسیہ ملونا ایتھوں گئی ہے تے اونوں کنے باہر کڈیا سی بول دے نہیں مرے لالچیا میں سمجھی بیٹھا تو بھی تو الواں دے جاگے وچ بیٹھا ہے ہاں چانن دے تیرا بھی کوئی نہیں نا چانن کوئی نہیں تے تاں دے پھسے بیٹھے ہو سچی دا ساسیا ملونا نو انہاں باہر کڈیا اصلے والے تے ہر کسے نال ہوندے نا وہ تے پکے انہاں نال پاویں پہلا ہوئے پاویں دوجا ہوئے پاویں تیجا ہوئے پاویں چوتھا اصلے والے تے پکے انہاں نال ہوندے نا انہاں نو تے ایک پاسے رکھ دو تو ہے ہی اس کھاتے چ نہیں لیکن اے دسو عمران خان جو با عزت آسیہ گستاخ نو باہر پیا بھجواندا ہے قانون والے بھی سارے رل کے انہوں باہر بھجواندے نے اے حضور دی گستاخ اے حضور دے گستاخ ہوئے یا نہ ہوئے
اب بول دے صحیح خدا تیرا بیڑا کرے بے شک جڑا گستاخ رسول نو با عزت طریقے نال مسلماناں نو مار کے باہر بھیج رہا ہے، یہ گستاخ نے پیو دے فتوے نے، یہ گستاخ ہے۔ تے سروت اجاز سنی طریقہ او حامد رضا او فضل کریم دا پوتر، اسی طرح ہور 5-7 یہ مولوی رل گئے نے انہاں اے دے نال کہندے اے ہے عزت رسول کا محافظ۔ نہ مرادوں کو الستان پیدا ہو گئے۔ ہائے ہائے برباد گلستان ادھر سے کوئی رل گئے انہاں گستاخاں نال، بے شک کوئی رل گئے انہاں گستاخاں نال، تے سارا ٹبر ہی گستاخاں دا سامنے۔ ہائے ہن تو دس آپاں کدھر مریے؟ آپ تو میں تے پھر یہ آکھاں گا اللہ یا